ماں کے شے نیں۔ ضروری نہیں، شاعری دا حصہ نہیں کہ گل جے سنو تاں گل ہک سناون لگا، بے خبر نوں بڑی گل دساون لگا، اوہدے عقل توں پردے میں لاہون لگا، راہ جنت اس نوں تکاون لگا۔ دوستا، بڑی قیمتی میڈی گل ہوسیا، مٹھا میوہ تے جنت دا پھل ہوسیا۔ جداں سر تے بے چینی دا پل ہوسیا، ہر مصیبت دا سوکھا اے حل ہوسیا۔ اور ہر بشر دے لئی، یار اپنی ماں کن بولو کہ ہر بشر دے لئی او کمالی ہوسی، مینوں اللہ دی سونہہ بہوں مثالی ہوسی، بڑی سوچن تے سمجھن والی ہوسی، جیہڑا سمجھے او پتر حلالی ہوسی، جیہڑا سمجھے او پتر حلالی ہوسی۔ کیوں توں لوکاں دی نظراں چوں ڈُلھا ودا ایں؟ یار ماں دی شان سنائے سہی۔ کیوں توں لوکاں دی نظراں چوں ڈُلھا ودا ایں؟ ہتھیں دوزخ دا بالی توں چلھا ودا ایں۔ تائیں تے رُلا ودا ایں، تائیں تے رُلا ودا ایں، توں اے رشتہ مقدس جو بھلا ودا ایں۔ سفر سوکھا زندگی دا تاں ہوسیا، اس دی شفقت دی سر اُتے چھاں ہوسیا، اس دے قدماں دے وچ پکی تھاں ہوسیا۔ سچ میں دساں تاں اپنی ہی ماں ہوسیا۔ پیٹ پیوں تاں اکثر سوچیندی رہی، کول پیراں فقیراں دی پیندی رہی۔ واہ واہ۔ پیٹ پیوں تاں اکثر سوچیندی رہی، کول پیراں فقیراں دے ویندی رہی، ہتھ اٹھا کے دعاواں کریندی رہی، عرشاں والے توں پتر منگیندی رہی، خود نہ ستی تے تینے سویندی رہی، جا جے سجی تاں پاسے وٹیندی رہی، مڑ جے رُنیوں تاں سینے لٹیندی رہی، اتے کلمے دی لوری سنیندی رہی۔ ہائے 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 ہائے، کیا بات ہے، کیا بات ہے۔ واہ، واہ جی واہ۔ نا، تاں اس لے مجھ بھی نہیں پچانی، تو تساں کتھے پچاونے؟ ہاں، انجے، انجے۔ سنو۔ ایہہ دعا دل استاد قیصر بھٹی دی فرمائش تے، ماشاءاللہ۔ کے خبر تینوں کنجے پلیندی رہی، ہر مصیبت نوں ہس کے جھلیندی رہی، تیڈی خاطر ایہہ کے کجھ کریندی رہی، شاید گھر گھر ایہہ جھاڑو مریندی رہی۔ تینوں پتہ تیڈی ماں کتنی سکھی ہوسی، ہو سکدا اے حدوں بھی دکھی ہوسی، او تینوں چوری تے خود کھیندی رکھی ہوسی، او شاید پنج پنج دیہاڑے بھکھی ہوسی۔ ہائے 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 ہائے، کیا بات۔ مارو تاڑی یار مارو، حق بندا تہاڈا۔ غریب ماواں بھی ہونیاں یار۔ اس دے دربار تاں پوری عرض ہوسیا، اس دی خدمت دے وچ کوئی نہ غرض ہوسیا، اس دی ہر گل جے سمجھے تاں فرض ہوسیا، 32 دھاراں دا سر اُتے قرض ہوسیا، بد دعاواں دے لڑنی نہ سب بیلیا، رُسی ماں دے توں پیراں نوں نپ بیلیا، اس نوں دکھاں دے چاڑھے نہ تپ بیلیا، ویندی آ اس دی عرشاں توں ٹپ بیلیا۔ ماں دی تنگی نہ ہرگز قبول ہوسیا، کریں جتنی عبادت فضول ہوسیا۔ ہائے۔ روز محشر دے کجھ نہ وصول ہوسیا، راضی اللہ نہ اس دا رسول ہوسیا۔ واہ جی واہ، واہ جی واہ، کیا بات ہے ملک اختر اقبال حسرت صاحب۔ دو جہاں کیتی ہے، میں نہیں کیتی، میں صرف سنینا پیا۔ ایہہ گل خالق دو جہاں کیتی ہے، نالے سوہنی دی سوہنی زبان کیتی ہے۔ واہ واہ۔ پڑھ کے ویکھیں تاں سچے قرآن کیتی ہے، جس جنت ساڈے چ ناں کیتی ہے۔ اوئے ماں دی قدر کسے ماں وسارے توں پچھ، او دکھ پچھیندے تاں اس درداں مارے توں پچھ، او جیندی مر گئی ہے ماں اس بیچارے توں پچھ۔ جو بچہ دکھ زمانے نوں دسدا رہیا، باہروں روندا تے اندروں ہسدا رہیا، او جیہڑا ماں دی شکل نوں ترسدا رہیا۔ آخری آخری شعر پیا کرینا تے اینڈ پیا کرینا تے انج نہیں اینڈ تھیونا چاہیدا۔ او ماں دے رنجئی تے اس نوں مناون دی کر، بوہے طیبہ دے ونج کے کھلاون دی کر، رب توں اپنے گناہ بخشواون دی کر، جلدی جاون دی کر، جلدی جاون دی کر۔ بہت توجہ۔ قیمتی فرض تیڈا ادا ہو گیا، رستہ منزل دا حسرت صفا ہو گیا۔ او اس توں ودھ کے تینوں ہور کے چاہیدا، ماں جے راضی تے راضی خدا ہو گیا۔